حضرت عبداللہ بن عمر یہودی دے گھر دے اندر گوشت پہنچاندے ہوندے سن. عبداللہ بن عمر یہودی دے گھر دے اندر چنگی چیز پہنچاندے ہوندے سن. ساڈے نال والا ہمسایا یہودی نہیں, ساڈا اپنا سکا مسلمان بھائی ہے. ساڈے نال والا ہمسایا یہودی نہیں, ساڈے نال والا ہمسایا تے ساڈا رشتہ دار ہے. ساڈا ہمسایا یہودی تے عیسائی تے نہیں, ساڈا ہمسایا تے ساڈا اپنا بھرا ہے. ساڈے اکثر ہمسائے ساڈے چاچو تے ماموں نے. ساڈے ہمسائے یہودی نہیں, ساڈے ہمسائے تے ساڈیاں بہناں ہوندیاں نے. اپنی بہناں دا خیال نہ کرن والے ہو, اپنے چاچے مامے دا خیال نہ کرن والے ہو, اپنے مسلمان ویراں دا خیال نہ کرن والے ہو. نبی پاک دے صحابہ کرام جدوں بھی کوئی چنگی چوکھی چیز لے کے آندے سن, نبی پاک دے صحابہ تے وہ چیز یہودیاں دے گھر بھیج دیندے سن, یہودیاں دا خیال کردے ہوندے سن. لہذا بھراواں دا خیال کریا کر, بھراواں نو اپنے اوتے بوجھ نہ سمجھیا کر. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے درس ارشاد فرمانے ہوئے, خطبہ دینے ہوئے, تقریر کردے ہوئے مسلماناں دیاں عورتاں نو مخاطب کیتا. آپ نے فرمایا نساء المسلمات, او مومناں دیاں عورتاں, او مسلم خواتین, او مسلماناں دیاں عورتاں, ایک بات یاد رکھ لو, شرمایا نہ کرو, گھبرایا نہ کرو, حقیر نہ سمجھا کرو چھوٹی چیز دین اپنے ہمسائے نو. آپ نے فرمایا بھاویں بکری دا کھوری کیوں نہ ہوئے, بکری دا کھوری کیوں نہ ہوئے, اپنے ہمسائے نو دین تو شرمایا نہ کرو. یہ بکری دے کھور دی بات کیوں نبی پاک نے کی تھی؟ یعنی چھوٹی تو چھوٹی چیز, چھوٹی تو چھوٹی چیز تواڈے گھر وچ موجود ہے, ہمسائے نو دین دی تسی عادت بناؤ, اللہ خیر تے برکت بھیجے گا. نہیں دے سکتے بڑیاں چیزاں, شرمایا نہ کر. جو چیز ہے نا اپنے گھر اپنے ہمسائے نو دین دی. اسی تے اتنے گر چکے ہیں مسلمان, 5 وقت نمازی ہوندے نے, بندے کول کوئی کئی منگن آ جاندا کونی, ریڑی منگن آ جاندا کونی, تے بیبیاں کول کوئی سوئی منگن آ جائے نا نال دی ہمسائی کونی کونی, ساڈی سوئی ہوئی تاگا شاگا کونی. یہ ساڈی عادت بن گئی ہے, اسی ہمسائے نو اپنا نہیں سمجھتے. حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتنی وصیت اتنی تاکید ہمسائے دے بارے کی میں سمجھن لگ پیا کتے وراثت چوں حق نہ انہاں دا شمار کر دیتا جائے. اسی تے سمجھتے نہیں, چھوٹی چھوٹی دے چیز نو دینا اسی شرمندگی محسوس کردے ہاں. اسی سمجھدے ہاں کہ یہ چیز نہیں دینی چاہیے, اور اپنا ہوے پرایا ہوے سجان ہوے دشمن ہوے جیڑا تہاڈا ہمسایا ہے نا تسی او دا خاص خیال رکھو. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما, اے روایت ابو داؤد شریف کے اندر موجود ہے. حضرت عبداللہ بن عمر جدوں بھی اپنے گھر دے اندر گوشت لے آندے سن, جدوں بھی اپنے گھر دے اندر کوئی بکری وغیرہ ذبح کردے سن, جدوں بھی اپنے گھر دے اندر کوئی دمبا وغیرہ ذبح کردے سن, جدوں بھی اپنے گھر دے اندر کوئی چنگی چیز لے کے آندے سن, حدیث پاک دے اندر آندے اپنے غلام نو پوچھ دے سن ساڈے نال والا ہمسایا یہودی ہے, کیا تو دے گھر بھی دے کے یا نہیں؟ میرے عزیزو, حضرت عبداللہ بن عمر یہودی دے گھر دے اندر گوشت پہنچاندے ہوندے سن. عبداللہ بن عمر یہودی دے گھر دے اندر چنگی چیز پہنچاندے ہوندے سن. ساڈے نال والا ہمسایا یہودی نہیں, ساڈا اپنا سچا مسلمان بھائی ہے. ساڈے نال والا ہمسایا یہودی نہیں, ساڈے نال والا ہمسایا تے ساڈا رشتہ دار ہے. ساڈا ہمسایا یہودی تے عیسائی تے نہیں, ساڈا ہمسایا تے ساڈا اپنا بھرا ہے. ساڈے اکثر ہمسائے ساڈے چاچو تے ماموں نے, ساڈے ہمسائے یہودی نہیں, ساڈے ہمسائے تے ساڈیاں بہناں ہوندیاں نے. اپنی بہناں دا خیال نہ کرن
والے ہو, اپنے چاچے مامے دا خیال نہ کرن والے ہو, اپنے مسلمان ویراں دا خیال نہ کرن والے ہو. نبی پاک دے صحابہ کرام جدوں بھی کوئی چنگی چوکھی چیز لے کے آندے سن, نبی پاک دے صحابہ تے او چیز یہودیاں دے گھر بھیج دیندے سن, یہودیاں دا خیال کردے ہوندے سن. لہذا بھراواں دا خیال کریا کر, بھراواں نو اپنے اوتے بوجھ نہ سمجھیا کر. مانا کی سمجھ آیا بھرا بوجھ نہیں ہوندے, مانا کی سمجھ آیا بہنا بوجھ نہیں ہوندیاں, مانا کی سمجھ آیا اپنے بوجھ نہیں ہوندے. اپنے تے ہمت ہوندے نے, اپنے تے غیرت ہوندے نے, اپنے تے حوصلے ہوندے نے, اپنے تے مان ہوندے نے, اپنے رشتہ دار تے آسرا ہوندے نے, اپنے رشتہ دار تے حوصلے بلند ہوندے نے. لوگو بوجھ نہ سمجھیا کرو اپنے ہمسائے نو, بوجھ نہ سمجھیا کرو اپنے مسلمان بھرا نو, بوجھ نہ سمجھیا کرو اپنی بہناں نو. یہودی بھی نبی پاک دے ہمسائے ہوندے سن یا آپ دے صحابہ دے ہمسائے ہوندے سن, نبی پاک انہاں دا بھی خاص خیال رکھتے ہوندے سن. کیا تساں حدیث وچ نہیں پڑھیا, کیا تساں علماء کولوں نہیں سنیا, نبی پاک او چھوٹا معصوم بچہ جڑا یہودیاں دا بال سی, آپ نے فرمایا میرے صحابہ او بچہ نظر نہیں آ رہا. اللہ دے محبوب پیغمبر دے صحابہ کرام نے ریکویسٹ کی تھی, اللہ دے پیغمبر او بچہ تے بیمار ہے, آپ نے فرمایا چلو او دی عیادت کر کے آئیے, جدوں او دا حال پوچھ کے آئیے. نبی پاک نو عرض کرن لگے یا رسول اللہ او دا حال پوچھن جانا جے, او تے یہودی دا بال ہے, او بھی یہودی ہے تے او دا ابا بھی یہودی ہے, او بال بھی مسلمان نہیں تے او دا ابا بھی مسلمان نہیں. آپ نے فرمایا کوئی مسئلہ نہیں میرے صحابہ ہمسایہ تے ہے نا, چلو دے گھر اسی او دی عیادت کر کے آئیے. اللہ دے پاک پیغمبر تے اپنے یہودی ہمسایاں دا خیال رکھتے ہوندے سن, تسی اپنے بھراواں دا خیال کیوں نہیں رکھدے؟ نبی پاک تے اپنے یہودی ہمسایاں دا خیال رکھتے ہوندے سن, تسی اپنے مسلمان بھراواں دا خیال کیوں نہیں رکھدے؟ تسی اپنی بہناں دا خیال کیوں نہیں رکھدے؟